لیے مال غنیمت تقسیم کر دینے کا. جیڑی چیز حضرت عمر فاروق پھڑتے ہیں نا، جیڑی چیز پیاری لگتی ہے، آدھے اے حسین پاک نے دے دیو. دوسری چیز پکڑتے ہیں پیاری لگتی ہے، فرما اے بھی حسین پاک نے دے دیو. تیسری چیز پکڑتے ہیں پیاری لگتی ہے، اے بھی حسین پاک نے دے دیو. حضرت عبد الرحمن بن عوف اشرف مبشرہ صحابہ شامل نے ایک کول کھلوتے ہیں کہ کہیں دینے اے عمر اج خیر ہے، جیڑی چیز چنگی لگتی ہے اے حسین پاک نے دے دیو. اے حسین دوریاں دا بھی حق ہے. تے حضرت عمر فاروق دے چہرے تے جلال آ گیا. آپ نے فرمایا ایک ہی گل کہہ دیتی ہے، عبد الرحمن تیرے سر تے جڑے وال نے حضرت عمر فاروق نے امامہ اتار کے، حضرت عمر فاروق نے فرمایا عبد الرحمن میرے سر تے جڑے وال نے نا اے بھی حسین دے نام دا صدقہ نے. اے بھی حسین دے نانے دا صدقہ نے. حضرت عمر فاروق مال غنیمت تقسیم کرتے نے پے، ایک آیا 500، دوسرا آیا 500، تیسرا آیا 500. امامی علی مقام امامی حسن آئے، امامی حسین آئے، آپ اٹھ کے کھڑے ہو گئے، ہاتھ بن کے ہاتھ بھی چومے، کنارے ہزار نظرانہ دیتا. عمر فاروق کا پتر کول کھلوتا سی، انہیں کہ ابا جان ایک ہی کر دے ہو پے سانو سارے نو 500 تے اسن حسین نو 1000. ابا جان تمہیں پتا ہے کہ جدو اسی جنگ لڑ رہے ہاں اے حسین جدو گلیاں کھیڈتے ہوں سن، نانے دی گود دے اندر کھیڈتے ہوں سن، چھوٹی جی عمر ہوتی سی انہاں دی. اسی اس وقت دے اسی تے حضور علیہ السلام دے نال غزوات وچ بھی شامل ہوئے ہاں. جڑیاں جنگاں حضور نے لڑیاں انہاں نوں کیا جاندا ہے غزوہ، جڑی جنگ حضور لڑی انہوں کی کیا جاندا ہے غزوہ. جتنی جنگاں حضور نے لڑیاں حضرت عبداللہ ابن عمر کہندے نے ابا جان اسی انہاں جنگاں وچ نال ساں تے سانو سارے نوں 500 تے اینوں 1000. حضرت عمر فاروق کے چہرے تے جلال آ گیا. آپ نے فرمایا تو حسین دی برابری کر رہے ہیں، کس گل تو حسین دی برابری کر رہے ہیں؟ ان دے نانے ورگا تیرے کو نانا ہے؟ ان دی نانی ورگی تیرے کو نانی ہے؟ ان دے باپ ورگا تیرے کو باپ ہے؟ ان دی ماں ورگی تیرے کو ماں ہے؟ ان دے بھائی ورگا تیرے کو بھائی ہے؟ ان دی خالہ رنگی تیرے کو خالہ ہے؟ عرض کیتی ابا جان ذرا تعارف تے کراؤ کون نے؟ حضور علیہ السلام نے فرمایا حضور علیہ السلام دے عاشق حضور دے یار حضرت عمر فاروق فرمانے عبداللہ سن کہ دا نانا امام الانبیاء. سبحان اللہ سبحان اللہ. تعارف سنان لگا تعارف تعارف حضرت عمر فاروق اپنے پتر نو کراندے نے پے ان دا نانا امام الانبیاء، ان دی نانی خدیجہ الکبرا، ان دا باپ علی المرتضیٰ، ان دی ماں فاطمہ الزہرا، ان دا بھائی حسن مجتبیٰ، ان دی خالہ رقیہ ام کلثوم تے زینب نے آپ نے فرمایا عبداللہ بیٹا جی ابا جان فرمایا سن تیرا جھولا عمر فاروق نے فرمایا بیٹا عبداللہ سن تو میرے موڈیاں تے کھیڈن والا ہے، یہ حسین ابن علی حضور دے موڈیاں تے کھیڈن والا ہے. حضرت عمر فاروق فرمانے عبداللہ سن ایک دن میں گلی چ باہر نکلیا حضور اوندے نسل سنی میں کی کہن لگا حضور اوندے سن پہ تے میں ویکھیا حضور نے اپنے کندھے تے امام حسین نو بٹھایا ہے تے حضرت عمر فاروق ویکھ کے خوش ہو گئے تے کہندے نے بتو حال دے چہرے والیا بلیل دی زلفا والیا ہاں میم دی کنڈلا والیا کتنی سونی سواری ہے. حضور نے فرمایا عمر سواری بڑی سونی ہے ذرا اوپے نظر مار سوار کی تو سونی ہے دنیا میں
इस दुनिया में और कौन है हुसैन के सिवा, किसकी सवारी अल्लाह का प्यारा रसूल है। समझते हो कि मैं क्या है? इस दुनिया में और कौन है हुसैन के सिवा, जिसकी सवारी अल्लाह का प्यारा रसूल है। हजूर अपने कंधियां पे बिठाए, अरे गल खत्म नहीं हुई, गल अगे भी है। حضرت عمر فاروق اپنے بیٹے نو کہندے رب دا سن کی کہن لگا، جی ابا جان، فرمایا ایک دن میں ویکھیا، ہائے ہائے ہائے، ایک دن میں ویکھیا کہ حضور علیہ الصلوۃ والسلام